اصلی اللہ نے قیامت دن سباؤں سے رکھیا اللہ نے تے پتا جنتی کیڑا دوزخی کیڑا ہے اللہ نے فرمایا کملی والیا او جڑے دنیا جے تیریاں شانہ نہیں مندے انہاں نوں جدوں دوزخ دیا ڈرے ہونگے تو شفاعت کری میں جنت دیواں گا انہاں نوں پھر پتہ لگے گا عملاں نال تے دوزخی بن دی سی جنت محمد نے لے کے دتی۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ قیامت اچانک رونما ہو جائے گی، لوگ اپنے کام کاج کر دے ہونگے، کوئی اپنے کھیتی باڑی کر دا ہوئے گا، دکاندار دکانداری کر دا ہوئے گا، سارے اپنے کام کاج کر دے ہونگے تو اچانک قیامت رونما ہو جائے گی۔ قرآن مجید کے اندر اللہ رب العزت نے فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها، ایسا زلزلہ آوے گا کہ زمین تے آسمان تے پہاڑ روئی دی طرح اڑ جاون گے۔ فرمایا پھر زمین دے اندر جو بھی زمین انہوں بار سٹ دے گی، وقال الانسان ما لها، تے انسان کہے گا آ کیے، یعنی کہ انسان حیران ہو جاون گی کہ اچانک قیامت آ گئی، ایک چیخ دی آواز آوے گی، حضرت اسرافیل علیہ السلام سور پھونکن گے تو سارے دیا روحاں انہاں دے جسماں چوں نکل جاون گیاں، ساری انسانیت اور ساری کائنات تہس نہس ہو جائے گی۔ پتہ نہیں کتنا دور یا زمانہ گزرے گا تو اللہ کریم حکم فرمان گے کہ اپنی قبور جو باہر نکلو، ہر کوئی اپنی قبر چو باہر نکلے گا، جویں ماں دے شکم چوں انسان بے لباس پیدا ہویا انجی انسان قبر چو بھی بے لباس نکلے گا۔ اپنے اپنے اعمال نامے اپنے سیرت رکھ کے تو حکم ہوئے گا کہ میدان محشر وال چلو، سارے میدان محشر وال اللہ دے حکم دے نال پہنچ جاون گے۔ جدوں محشر دے میدان وچ سارے اکٹھے ہو جاون گے، حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ سارے ایک جگہ کٹھے ہو جاون گے، اندھیرا چھا جائے گا، انسان اتنی پریشانی اتنی ادھی کیفیت خراب ہو جائے گی کہ انہوں دل دی دھڑکن اپنے کناں چو سنائی دے گی، خاموشی، کوئی کسے وال نہیں ویکھ رہا، کوئی کسے نو نہیں پکار رہا، انسان دے دل چ ایسی وحشت دہشت آوے گی کہ انسانوں اتنا پسینہ آوے گا کہ دے کنہ دی لو تک پسینہ آ جائے گا، لوگ اپنے پسینے جو ہوتے کھاندے عمر گے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کئی ہزار سال اس طرح گزر جاون گے، آخر سارے ہولے ہولے مشورہ کرنا شروع کرن گے کہ آج جڑی وحشت دہشت دا عالم ہے، ادھے نالو تے بہتر ہے کہ رب سانو دوزخ چ سٹ دے۔ اتنی تکلیف اسی کئی ہزار سال تو برداشت کر رہے ہیں، آؤ اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ حساب کتاب دا سلسلہ ذرا جلدی شروع کرو، حساب کتاب دے بعد بے شک دوزخ چ سٹ دینا، مگر سلسلہ جلدی شروع کیتا جائے گا۔ اجے مقام شفاعت دی گل نہیں ہو رہی، اجے حساب کتاب دی گل ہو رہی۔ سارے کہن گے کہ اسی اللہ دی بارگاہ چ کیویں عرض کریے، اج رب بڑے جلال چھے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے وہ نقشہ پیش فرمایا، فرمایا کہ اس دن الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ انسان دی زبان بند ہو جائے گی، مور لگ جائے گی، تو ادھے ہاتھ ادھے پاؤں بولن گے، وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ جو انسان کرتا رہا ادھے عذاب دے خلاف گواہی دینا شروع ہو جاون گے۔ ان سارے کٹھے ہو کے کہن گے آؤ حضرت آدم علیہ السلام کل چلیے، تے جا کے عرض کریے اے ابو البشر، اللہ دی بارگاہ سفارش کرو کہ رب حساب کتاب دا سلسلہ جلدی شروع کرے۔ حضرت امام غزالی فرماتے ہیں کہ آدم علیہ السلام نے ڈھونڈ دیا 1000 سال لگ جائے گا۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے ملاقات ہوئے گی تے ساری امتاں تے ساری بنی آدم عرض کرے گی حضور تسی اللہ دے او پیغمبر تے او نبی ہو کہ اللہ فرماتا خلق تو بھی یدی میں آدم نے اپنے ہتھاں نال بنایا۔ اللہ کریم نے تو ہنو ساری آدمیت بشریت دا باپ بنائے، تر اللہ دی بارگاہ سفارش تے کرو۔
پنجابی سیال کھوٹی زبان چ عرض کران تے آدم علیہ السلام فرمان گے کہ منوں تے اپنی پئی ہوئی ہے، حضور تو آنو کیوں نبی ہو؟ آپ فرمان گی کہ منوں اللہ نے فرمایا سی وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ، اوس درخت دے قریب بھی نہ جائی۔ میں او دا پھل کھا لیا، جی اللہ نے اج پوچھ لیا کیوں کھادا، کی جواب دے گا؟ منوں اپنی پئی ہوئی ہے۔ تو آدم علیہ السلام فرمان کہ اذهبوا الى غیری، کسے اور وال جاؤ۔ ہن سارے کہن گے کہ چلو انج کریے، حضرت نوح علیہ السلام دی بارگاہ چ چلیے۔ امام غزالی فرماتے ہیں حضرت آدم تو نوح تک پہنچ دیا 1000 سال پھر لگ جائے گا۔ اے عریضہ حضرت نوح علیہ السلام دی بارگاہ پیش کیتا جائے گا کہ تسی آدم ثانی ہو، اللہ دے بڑے برگزیدہ نبی ہو، مستجاب الدعوات نبی ہو، تے حضور ذرا اللہ دی بارگاہ سفارش تے کرو۔ آپ نے فرمانا منو اپنی پئی ہوئی، حضور تو آنو کیوں؟ تو آپ فرمان گے کہ میرا ایک پتر جنہیں میرا کلمہ نہیں پڑھیا، جدو طوفان نوح آیا تے پتر غوطے کھا رہا سی، تو میں او دی سفارش اللہ دی بارگاہ چکی تھی، تے اللہ نے فرما کہ اپنے کافر پتر دی سفارش نہ کریں۔ تو جے اللہ نے اج پوچھ لیا کہ سفارش کیوں کی تھی تے کی جواب دے گا؟ ان لوگ کہن گے آؤ ابراہیم علیہ السلام کو چلیے، الغرض ایک نبی کو لوگ جاون گے تے عیسیٰ علیہ السلام تک آ جاون گے، ہر نبی تو بعد دوسرے نبی نو ڈھونڈ دیا 1000 سال گزر جائے گا۔ گرامی قدر حضرات، ہن عیسیٰ علیہ السلام نو آ کے سارے کہن گے نبی اللہ ہن تسی کچھ کرو۔ عیسیٰ فرمان کے منو اپنی پئی ہوئی ہے، حضور سانو کہو نا کہ اذهبوا الی غیری، کسی غیر وال جاؤ۔ اج لوگ کہندے نے کہ اللہ کو ڈائریکٹ جانا چاہیے، کسی نبی کسی ولی دے وسیلے دی لوڑ نہیں۔ بھائی کوٹلی لوہاراں دے نوجوانوں ایتھے تے رب نظر نہیں آوندا تے اوتھے تے رب سامنے میں، کوئی جاوے ڈائریکٹ، کوئی جا کے وکھاوے ڈائریکٹ، پر نبیاں کل بھی جا رہے تھے۔ نبی بھی محشر دے میدان چ کہہ رہے کہ اذهبوا الی غیری، کسی اور کل کسی غیر کل جاؤ۔ اے بھی یوں بھی نہیں کہہ رہے کہ اللہ کل جاؤ، کہہ رہے ہیں غیر کل جاؤ۔ جڑا غیر خدا والا لوگوں نے سوال اٹھایا کہ غیر خدا دے بوئے تے جائیے شرک ہو جاتا ہے، پر قیامت دے دن اللہ کو ڈائریکٹ کوئی نہیں جا رہا، غیران دے بوئے جا رہے ہیں تے شرک بھی نہیں ہو رہا۔ نوجوانوں جڑ ویلے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے قریب آمن گئے، فرمان کے میں نہیں کہتا کسی غیر کھل جاؤ، فرمان گیا میں تونوں دی بارگاہ لے چلنا جدی رب نے کدے موڑی نہیں۔ نوجوانوں جڑ ویلے قرآن نے رنگ پیش فرمایا، فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ پروردگار نے فرمایا کسی دی ماں دے کم نہیں آوے گی، کوئی باپ دے کم نہیں آوے گا، کسی دا یار دے کم نہیں آوے گا۔ فرمایا بھائی بھائیاں تو دوڑ جان گے۔ فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ پروردگار نے فرمایا یار یاراں دے دشمن بن جان گے الا المتقین۔ فرمایا جڑے متقین او اس دن بھی یار بن گے۔ نوجوانوں عیسیٰ فرمان گیا او کملی والے کول چلنے آؤ۔ سارے انبیاء اپنی امتاں نو لے کے نبی کریم دی بارگاہ چ آ جان گے تے نبی بھی آکھن گے امتاں بھی عرض کرن گیاں اسی بھی سارے آقا دی بارگاہ چ عرض کران گے کہ نہ نیر بگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے نہ نیر بگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے۔ اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا پن دیئے۔ اللہ دیا
سونیا محبوبا گل تیرے بنایا بندی میں نہیں آکھیا سبحان اللہ کو تے گل دے تسی بھی بڑے پکے ہو تسا بھی نہیں آکھیا یہ تو انہوں پتہ میں نے سائیاں جا سکھائی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو تے اپنا بھی تے انہیں اچھی فرماؤ کہ مدینے آواز جاؤ حضرت آمین فرمائے شاہ جی آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا بولے سبحان اللہ اس سال اپنی امی نال حج کر کے آوے بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سومے تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے آج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام میں تھے رکھیا جی اللہ رب العزت نے ارشاد فرمایا عسى ان يبعثك ربك مقاما محمودا فرمایا محبوب ان قریب تو ہر رب تو ہنو مقام محمود عطا فرمائے گا علماء نے فرمایا کہ مقام شفاعت ہی مقام محمود ہے اور اللہ نے اپنے محبوب نال کدی کو وعدہ ایسا نہیں کیتا جڑا رب پورا نہ کرے اللہ نے اپنے محبوب نے جڑا وعدہ فرمایا وہ اللہ نے پورا کر دیتا یعنی کہ اللہ نے حضور نے مقام محمود عطا فرمانا نہیں مقام محمود عطا فرما دیتا ہے ہن مقام محمود کی یہ میں آج آپ احباب دے گوش گزار کرنا ہے میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا میں تو مقام شفاعت کیوں سناون لگا کہ بلال غنی صاحب دنیا تو پردہ کر کے گئے آج جڑے سنی ماما دے پتر نا اے تساں کدے غور ویکھو تہاڈی تے مسجد دا نام ہی المؤذن ہے نا اے جدو صبح فجر دی اذان ویلے مؤذن اذان دے گا تے اذان دے بعد انہیں پتہ کی دعا کرنی ہے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرافعة وابعثه مقاما محمودا الذي وعدت وارزقنا شفاعته يوم القيامة آیا اذان پڑھنے نماز انہیں جو پڑھنی ہے اذان پڑھ لئیے اذان تے نماز دے وچکار او پتہ کی پہ کہندہ وَبَعَثُهُ مَقَامًا مَحْمُودًا الَّذِي وَعَدْتَ وَارْزُقْنَا شَفَاعَتَهُ يَوْمَ الْقِيَامَةِ نیک کم ایک کر لیا ہے تو دوسرا کرن دی تیاری ہے اذان پڑھ لئیے تو نماز لگے پڑھن تردوان دے درمیان کی کہہ رہے کہ وَارْزُقْنَا شَفَاعَتَهُ يَوْمَ الْقِيَامَةِ ننو قیامت نو محمد دی شفاعت عطا کریں یہ مطلب ہے ماں دس کے بھیجا پترا نہ تیری بخشش اذان نہ لونی ہے تے نہ نماز نہ لونی ہے بخشش محمد دی شفاعت نہ لونی ہے بخشش محمد دی شفاعت نہ لونی ہے مت کدرے اذان تے مان کر بویں مت کدرے نماز تے مان کر بویں تو بلال غنی صاحب رسول کریم دا عشق لے کے گئے تے سنیاں نو تے ماما سمجھایا یہ وے پترا بخشش تے شفاعت محمد نہ لی ہونی ہے حضور دے صدقے ہی ہونی ہے تو گرامی قدر حضرات میں اس بار سے یہ موضوع شروع کیتا کون ہے دیوالی نے اکھنا ہے سارے جدو عرض کرنی ہے نا کملی والے درہ کچھ کرے آجے ہن میرے نبی نے پتہ کی فرمانا حضور نے فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ میرے پیچھے پیچھے آسان کر کے عرض کرا اے گرمیاں دیاں چھٹیاں گزریاں نا سکول تو تے جدو سکول دیاں چھٹیاں ہو جاواں تے بچیاں نو نہ ٹیوشن دی فکر نہ سکول دی فکر بچے سارا دن کھیل دے رہندے نے مگر جو ہی مغرب دی اذان ہوے نا تے اندھیرا تھوڑا تھوڑا چھانا شروع ہو جائے تے بچے نو خیال آندا او ہو اج تے صبح دے گھر گئے ہی نہیں تے ابو نے تے بڑا مارنا ہے تے بچے سوچی پہ جاندے نے ہن کی کراں او اج کل دے بچے بھی سیانے نے او گھر نہیں نہ جاندے او یا چاچو دے گھر چلے جاندے نے تے یا اپنے ابو دے یار دے گھر چلے جاندے نے تے جا کے کہندے نے چاچو جی کدے اج چھڑاؤ نا اج ابو بڑا مارنا ہے تے اج چھڑاؤ اگوں نہیں میں کردا چاچا تھوڑا ڈانٹ کے کہے گا چل اگوں نہ کری تے اج میں تینوں بچا لینا تے میرے پیچھے پیچھے آ جا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو میرے
پیچھے پیچھے آ جا چاچا پھر بچے نو کنڈ دے پیچھے لے کے جاوے باپ ڈنڈا پکڑ کے غصے چ بیٹھا ہوئے تے باپ بچے ول ویکھ کے کہندا ادھر آ میں تیرا علاج کراں سارا دن کتھے گزارے آئی تے چاچا کنڈ پیچھے کر کے کہندا چل اج معاف کر دے اگوں اے نہیں کردا میں سمجھا لے آیا تے اج میرے ول ویکھ اج میں آیا نا اج میں آیا نا بلا تشبیہ کہہ رہا میرے نبی کنڈ پیچھے کر کے نا سارے نو تے رب نے کہنا سونے ذرا تسی سائیڈ تے ہوئے گناہ کر کے بڑے آئے میں انہاں نو نہیں چھڑنا تے میرے نبی کنڈ پیچھے کر کے کہنا اج میں سمجھا لے آیا اگوں نہیں کر دے تے اج میں آیا نا اج میں آیا نا اج میں آیا اج میرے ول ویکھ کون ہے دے والی کہنا میری کنڈ پیچھے آ جاؤ اور آسان نہ کراں اللہ نے قرآن چ یار نو فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا محبوبہ سوالی آوے تے جھڑک نہ ماری تے ادھر مینوں تینوں رب نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرمایا گناہ کر لو تے یار دے بوے آ جاؤ ادھر یار نو آکھیا جے کوئی آ جائے تے جھڑک نہ ماری سانو آکھیا جاؤ تے ادھر آکھیا جے آ جائے تے جھڑک نہ ماری جے کوئی دنیا منگے دے دیویں دین منگے دے دیویں دولت منگے دے دیویں سکون قلب منگے دے دیویں کوئی جگ منگے دے دیویں تے کوئی رب منگے ید اللہ فوق ایدیہم انہوں رب بھی دے دیویں انہوں رب دے دیویں کملی والے پھر تاریخ پڑھ کے دیکھ لو کدے کسے سوالی نو جھڑک نہیں ماری کوٹلی لوہارا والے ہو وہ کیسا منظر ہوئے گا جدو قیامت نو کملی والے سارے گناہگار کٹھے لے کے خدا دے عرش دے نیچے جا کے سجدہ کرنا ہے تے رو کے میرے آقا نے عرض کرنی ہے تو منو آکھیا سی سوالی آواں تے جھڑک نہ ماری میں نہیں ماری اج میں بھی لے کے آیا تے تو بھی جھڑک نہ ماری آج ماں بھی لے کے آیا آج تو بھی جھڑک نہ ماری وہ کیسا حسین منظر ہوئے گا میری ملت نوجوانوں میرے کملی والے کہنا میرے پیچھے پیچھے آ جاؤ میرا دل کردہ میں دے ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دینا بھائی بے مرشد نالتے میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ ہاتھ چاہ کے نوجوان بچے سارے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گانا بھارا اونال شفاعت کا اس سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی دیں جیدائیں ایڈ پسارا ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا چوری صاحب توڑے چیئرمین صاحب تشریف فرمان نے تسی انہاں نو نال لے کے دے علاقے دے تھانے دار کل پورے پنڈ والے ٹور جو یقیناً جاندے رہتے ایڈوکیٹ صاحب بھی میرے بائیں جانا بیٹھے تھے تسی جا کے تھانے دار نو کہو اے ساڑے آنکھیں ایک قاتل چھڑ دے چھوڑے گا تسی آنکھوں ہے راتی ڈاکو پکڑے آتے چھوڑ دے آج کل تے سی سی ڈی والے ویسے نہیں چھڑ رہے چھوڑ دے بے گا چیئرمین صاحب تے ہو رہے چھوڑا لیں پر ساڑے آنکھیں نہیں چھوڑتا ادھا مطلب ایسی ساور اکٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے او دے پھر صدقے نہ جاواں جنہیں رب تو سارے ہی چھوڑا لینا ہے اور نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں بھائی چھوٹ سی عالم سارا ہوں تے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہوں اے ہون معافل تو اٹھ کے باہر جاؤ گے نا تے رستے جو ویکھو کو فروٹ والی ریڈی کو دکان اتھے دو گڑیاں کھلو کے ویکھو بلا کو گا کے انجدہ بھی آؤں ہے جڑا دکاندار نو کہوے پیسے پورے لے لو تے تو ہاری دکان تے جڑا گلیا گلیا فروٹ او مینوں دے دیو
دے گا کوئی آوے گا اسی تے 10 درجن کیلے لے لیے تو دکاندار بیچے ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یار تو تے میں 10 درجن کیلیاں چک گلیا کیلا قبول نہ کریے وہ دی رحمت تو صدقے نہ جاما جنہیں تیرے میرے برگے سارے گلے ساڑے چوری پا لینے آکھیا گندے مندے میں نو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انجدہ بنا دے مانگا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیاں دعاویں ہی کریا کرنگے تو عرض کر ریاض میرے نبی فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ انہیں پیچھے پیچھے کیے اور آسان کر دے ماں وہ کوئی آجڑی بکریاں پہچارے نا تے اثر دی نماز دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی بکری اجڑ جو بچھڑ گئی تے پیچھے بھگیاڑ لگیا پیچھے بھگیاڑ بھی دوڑیا تے بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی نیچے دلدل سی بکری دلدل جو پھنس گئی پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل جو پھنس گیا تے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والوے کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلے ہیں ڈب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہس رہی ہیں بکری کہنے لگی او سورج والوے بھگیاڑ سورج والوے کے کہنے لگا اثر دا ویلا دیگر دا ویلا ہو گیا سورج ڈب رہا شام ہون لگی انہیں جو حسن والی گل کھیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا شامہ پہ جانی آنے میرے مالک نے بکریاں چار کے کر جانا ہے انہیں باڑے چھ جا کے بکریاں گننی آنے وچ میں نہیں ہونا میرے مالک نو میری فکرہ لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے تے میں حسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں کوٹلی لوارا والے پتہ چل گیا پیچھے سائیں جو دے آن بچانے آئی جانے پیچھے سائیں جو دے آئی جاندے نے بچا من آئی جاندے نے سائیں جو دے آن لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے بھائی اچھا بولو سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ میاں صاحب فرما دینا مالی باغ دی بھائی مولی باغ دی اے راکھی کردہ پھل کچے آن یا پکے پیر مریدہ تے سر تے رہتے آئے ان یتوں ہون گے سچے ان کوٹلی لوارا جڑا شہر ہے اے دے پچھال کوٹ دا پڑھیا لکھا شہر ہے کو نوجوانوں ایک خیال ہی نہ ہے آسی صاحب تو سب بگیار تے بکری دی گل سنا دیتی تے میں قرآن نہ پڑھائے دیتے بھئی گل پکی ہو جائے نا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے لے کے نا تے زلیخا جدو 7ویں کوٹلی چ گئی پڑھو سورہ یوسف 7 دروازے تے 7 تالے آخری کمرے دے اندر زلیخا تے یوسف آئے نا تے زلیخا نے انج کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تے اتھے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف علیہ نبی علیہ السلام بیک کے فرمان لگی زلیخا اس بت دے چہرے تے پردہ کیوں دیتا ہی کہہ لگی اے میرا خدا ہے میرا معبود ہے میں دی عبادت کرنی ہاں میں گناہ کرن لگی ہاں اس واسطے میں اپنے رب دے چہرے تے پردہ کیتا ہے کہ میرا رب میں نو گناہ کردہ نہ ویکھے تے یوسف فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا میرا رب پہ اویخ دے ہن زلیخا اللہ دے نبی دے قریب آئی وغلقت الابواب وقالت حیت لک قریب آکے نا تے کہنے لگی وقالت حیت لک وے یوسف جلدی کر وقت دی ملکہ ہوئے زمانے دی سب تو خوبصورت عورت ہوئے تے خوبصورت ترین زمانے دا مرد ہوئے 7ویں کوٹھڑی ہوئے 7 تالے لگے ہوئے دیکھن والا بھی کوئی نہ ہوئے تے عورت دوپٹہ اتار کے کبے وقالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پکیزگی تو صدقے نہ جاما جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਨੇਕ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਮਹਫਲ ਚ ਨੇਕ ਹੋਵੇ, ਨੇਕ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਤਨਹਾਈ ਚ ਨੇਕ ਹੋਵੇ, ਉਹ ਹੁੰਦਾ ਨੇਕ। ਹੁਣ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ यूसुफ ਦੇ ज़ुलेखा करीब आई, अगे कुरान ने रंग की पेश किया। पढ़ा कुरान, तुसी नहीं बोले नहीं तो पढ़ मैं देना सी यार, मस्जिद गूंज जाए एडा उच्चा बोलो सुभान अल्लाह। गला खराब होवे सुबह लोग पुछण गले नु की होया, अखी कमली वाले दियां शाना बयान होंदियां सन, मैं सुभान अल्लाह कहता रहा। अल्लाह ने इरशाद फरमाया वलक़द हम्मत बिही व हम्म बिहा लौला अर्रा बुरहान रब्बी। परवरदिगार ने फरमाया ज़ुलेखा ने यूसुफ का इरादा कर लिया, यूसुफ भी ज़ुलेखा का इरादा कर लेना सी। लौला अर्रा बुरहान रब्बी, जे यूसुफ अल्लाह की दलील ना वेख दे, वो दलील की है जिस वेले ज़ुलेखा यूसुफ के करीब आई, अल्लाह के नबी ने घबरा के दीवार वाल वेख्या, आप दीवार चाप दे अब्बा जान मुर्शद कामिल हजरत यकूब नजरी आए, उन्हें अपने दंदा दे नीचे उंगली दबाई है। फरमाते ने यूसुफ पुत्रा दौड़ जा, पुत्रा नबियां दौड़ जा, गुनाह न करी, नबियां की फरिश्ती चो निकल जाएगा। यूसुफ मिस्र की कोठड़ी दे अंदर ने, यकूब किनान दे अंदर ने, पर सामने आके फरमाने ने दौड़ जा। अल्लाह दे नबी यूसुफ ने दौड़ लगा दी थी, ताले टूटते जा रहे, दरवाजे खुलते जा रहे, पता चलिया साईं जूंदे आन बचाने आ जाते। सतवीं कोठड़ी च यूसुफ है मिस्र दे अंदर, यकूब किनान बैठे, पर साईं आ गया ते फरमाया दौड़ जा। होर आसान कर देवा, इत्थे बाहर ताला लगा के ते तुहानू आखिया दौड़ जाओ, कोई सियाना बंदा दरवाजे वाल नहीं दौड़ेगा, क्यों? उन्हें पता ताला लगे। पर जदों साइयां फरमाया ना यूसुफ दौड़ जा, 7 दरवाजे ने 7 ताले, पर यूसुफ दरवाजे वाली दौड़े। पता क्यों? बच्चे नू कोई हवा च उछाले ते बच्चा रोंदा है, पर जदों मां उछाले ते बच्चा हसदा है। हलाओ भी उछाल रहा ते मां भी उछाल रही, पर लोगों वारी बच्चा रोंदा है ते मां वारी हसदा है। क्यों? बच्चे नू अपनी मां ते यकीन आउंदा है कि मेरी अम्मी ने मैनू डिगण नहीं देना। यूसुफ नू साइयां ते होरे किन्ना को मान सी कि साइयां डिगण नहीं देना है। वो दरवाजे वाली दौड़े ते ताले भी टुटते जा रहे ते साइयां जब मान रखा के दरवाजे खुलते जा रहे। मेरी मिलत दे नौजवानों, जब यूसुफ अलैहिस्सलाम बाहर आए ना ते बाहर अजीज मिस्र खड़ा, उन्हें जदों अपनी बीवी ते यूसुफ नू एक दरवाजे चो निकलदा वेख्या ते उन्हें शक दी निगाह नाल वेख्या ते ज़ुलेखा ने यूसुफ वाल इशारा किया। हजरत यूसुफ ने वेख्या कि इल्जाम ते मेरे ते लगे। करीब पंघूड़े च एक बच्चा सी ते बच्चा जब बोलदा नहीं सी पंघूड़े दे अंदर, हजरत यूसुफ ने इशारा करके फरमाया बच्चा बोल ते मेरी गवाही दे। बच्चे ने गवाही दी थी कि यूसुफ सच्चे ने, ज़ुलेखा झूठी है। ये फिर कदे अर्ज करांगा। मगर जब यूसुफ अलैहिस्सलाम मिस्र दे बादशाह बने ना ते मिस्र कहत पिया ते लोगों को आपने ऐलान किया आओ जिन्हों जिन्हों गल्ला चाहिए आके दरबार विचों ते शाही खजाने चो लै जाए। लोग गल्ला लैके जा रहे, आ रहे, जा रहे, आ रहे, जा रहे। एक नौजवान आया तो उन्हें अर्ज की हजूर आ जिहड़ा गल्ला मैनू दिता है ना, इधर मेरा गुजारा नहीं होना, मेरी फैमिली वड्डी है, बरादरी वड्डी है, गल्ला थोड़ा है। आपने फरमाया भाई मैं हिस्से के मुताबिक दे रहा, मैं किसी को ज्यादा नहीं दे सकता। उस नौजवान ने अर्ज की हजूर मैं तुहानू एक गल सुनावा, वो गल सुन के तुसां मैनू मेरी मर्जी दा देना है। फरमाया सुनाओ। उन्हें अर्ज की याद है ज़ुलेखा जदों तुहानू 7वीं कोठरी च लै गई? फरमाया याद है। ते याद है जदों बाहर निकले सो ते एक बच्चे नू इशारा करके आख्या सी मेरी गवाही दे, तो बच्चा पंघूड़े च बोलिया सी तो उन्हें तुहाडी गवाही दी। फरमाया याद है। कहने लगा ओ बच्चा मैं ही हाँ, ओ बच्चा मैं ही हाँ। अल्लाह के नबी एडा खुश होए कि आपने ऐलान किया खजाने दे बूहे खोल दो, जो ये मंगदा इनू एदी मर्जी दा दे दो, एदी मर्जी दा दिओ। ओ लैके टुर गया कि रब ने फरमाया यूसुफ जेड़ा तेरियां गवाहियां देवे उन्होंने तो अपनी मर्जी दा देना है, पर जेड़ा मेरियां गवाहियां देवे उन्होंने फिर मैं अपनी मर्जी दा देना, मैं अपनी मर्जी दा करना। तो गिरामी कदर हजरात साईं जूंदे आउण ते बचाण आ ही जांदे ने। एक बारी फिर चक्कर लगवा लिया मैं तुहानू पीरे बाहू दे दरबार दा।
عارفاں دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے آئے میں نے اکھی کر دے وے چیٹا بچ ذرہ محل نہ رکھے آئے سیکھواتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے کوہاں تے میرا مرشد وسے پر مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او سائیں باہو جڑا لولو دے وچ وسے میرے آقا نے فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ ساری انسانیت مخلوقات نو لے کے نا اعلیٰ حضرت فرماتے نے انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا اور جتھے نبی بھی محمد دا وسیلہ ڈھونڈ دیو گرامی قدر حضرات قرآن مجید دا مطالعہ کرو نا تو قرآن مجید جب بار بار آؤں ہے یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو یہ تقریباً قرآن مجید 86 مرتبہ حضرت امام جلال الدین سیوطی ارشاد فرماتے ہیں کہ پچھلے نبیاں جو اللہ پکاردہ سی تھے یا ایوہ الذین آمنو کہندہ سی اور پچھلی امتاں جو اللہ پکاردہ سی تو انہوں نے یا ایوہ المساکین کہندہ سی قرآن مجید کی بیک لو نا انہوں نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم انہوں نے آکھا او بنی اسرائیل تے سانو پتہ کیا کیا یا ایوہ الذین آمنو کڈا سونا لقب ہے اعلیٰ حضرت فرماتے ہیں کہ قیامت نو اینجی جی میں دنیا تے سانو علیحدہ لقب ہے نا قیامت نو آدم دی امت ہونی ہے تے حساب کتاب شروع ہونا ہے نا تے آواز ہونی ہے یا امت آدم آؤ تے اپنا حساب دیو یا امت ابراہیم آؤ تے اپنا حساب دیو یا امت موسیٰ آؤ اپنا حساب دیو یا امت عیسیٰ آؤ اپنا حساب دیو ہر امت نو او دے نبی دے نام نل پکاریا جانا ہے پر جدو کملی والے دے غلامہ دی واری ہونی ہے نا تے معاشر دے میدان چ آواز ہونی ہے یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو سچی دسیو جڑا ہووے یار او دے نال حساب کا دے کرنے او دے نال کا دے حساب کرنے جڑا ہووے یار یارہ نال حساب تے نہیں نہ کری دے او یارہ نال حساب تے نہیں نہ کری دے او یا اولیائی کہہ کے دس دیتا جانا ہے کہ تساں فکر نہیں کرنی تساں نہیں فکر کرنی اساں تو آڑے کل کو حساب تے نہیں نہ لینے تساں میرے یار دے ہو میرے آقا نے جا کے خدا دے عرش دے نیچے سجدہ کرنا ہے تے میرے آقا دی ظلفاں کھل جانی آنے میرے آقا علیہ السلام نے جدو رونا نہ تے اللہ کریم نے فرمانا محبوب کدھر آئے ہو میرے آقا علیہ السلام نے رو کے عرض کرنی ہے ایک گناہ بڑے کر کے آئے نے تو تسی اج جلال چ بڑے ہو اللہ فرمانا ارفع رأسک میرے محبوبہ سر اٹھا وشفا تو شفا یہ دا پنجابی دا سادہ جا ترجمہ کراں تے اللہ فرمانا سر چک محبوبہ جی میں آکھیں گا او میں کر لوں آج جی میں آکھو گے او میں کر لوں گے میں درانگے جو پیش کریا کرنا ہوں گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اسرار کریں گے اللہ
اللہ فرمائے گا کملی والے کیوں رونا ہے؟ کملی والے کہیں گے تو بھی جلال جے وہ بھی گناہ کر کے آئے نے۔ اللہ فرمائے گا کملی والے تو فکر نہ کر، اللہ کہے گا سونے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے۔ تواڈے ویڑیاں نو اللہ سلامت رکھے، تسی یہ کوٹلی لوہاراں دیاں گلیاں جو پھرو گے نا تے کسے دے دروازے تے نیم پلیٹ لکھی ہوے گی چیما ہاؤس، کسے دے چٹھا ہاؤس، کسے دے جٹ ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودھری ہاؤس، اوان ہاؤس لکھیا ہوے گا نا، لکھنا بھی چاہیے۔ یہ مطلب ہے کہ او جڑی نیم پلیٹ لکھی جاندی ہے نا، او نیم پلیٹ دس دیئے کہ گھر دا مالک کون ہے، نالے اگلیاں نسلوں نو پتہ لگ جائے کہ گھر کنے بنایا سی۔ وہ نیم پلیٹ دس رہی، جنہ ویکھیا انہوں نے پتہ ہے، جنہ نہیں ویکھیا انہوں نے رب نصیب کرے۔ جدو بابو سلام جو کملی والے دی بارگاہ چ سلام عرض کرن جائیے نا مدینے تے رستے وچ جدو او ریاض الجنہ دا دروازہ ہوندا نا میرے نبی دے حجرے دا دروازہ، او دے اتے سونے دے نال ایک موٹے لفظاں چ میرے نبی دی حدیث پاک لکھی ہے، میرے نبی دی حدیث پاک لکھے شفاعتی لأہل الکبائر من امتی، ساڑھے بوئے تے لکھے ہوندہ چیما چٹھا جٹ بٹ ملک اوان ہاؤس، پر میرے نبی دے بوئے تے لکھے ہے کہ میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے ہوئے۔ وہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے، شفاعت ہے ہی گناہگاراں واسطے۔ رات نو سون لگیا کدے کدے مدینے بل منہ کر کے عرض کریا کرو مدینے دیا تاجدارا تیری شفاعت وڈے گناہگاراں واسطے بے تے میرے نالو وڈا گناہگار ہی کوئی نہیں۔ قیامت نو جدو اشارہ کرو تے ایک اشارہ میرے وال بھی کر دے آجے، کملی والے ایک اشارہ میرے وال بھی کرے آجے۔ ایک دن مدینے دیا عورتوں میرے نبی دی بارگاہ جائیاں تے آکے عرض کر دیا نہیں یا رسول اللہ یہ دین مرداں واسطے ہی آیا ہے۔ حضور نے فرمایا کیوں؟ عورتاں نے شکایت عرض کی تھی تے عرض کی تھی یا رسول اللہ تو آڈے زیارت کرن تے مرد، نماز تو آڈے پیچھے پڑھن تے مرد، خطبہ سنن تے مرد، جہاد تے جاون تے مرد، تے یا رسول اللہ اسی عورتاں گھر دے کام کرن دنیا تے آئیاں، سانو دین کون سکھائے گا؟ نبی پاک نے مسکرا کے فرمایا چلو میں تو انو بھی دین سکھاواں گا۔ حضور نے فرمایا انج کرو ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو، میں محمد تو انو دین سکھایا کراں گا۔ عورتاں نے اما عائشہ دے حجرے چ آ جانا، کوٹلی لواراں والیو کیسا منظر ہوے گا، حجرہ ہوے اما عائشہ دا، گلی ہوے مدینے دی، تے اما عائشہ دے حجرے دے اندر عورتاں دی ہوے محفل میلاد تے خصوصی خطاب ہوے کملی والے دا۔ میرے نبی خطبہ دینا عورتاں نو خطاب کرنا جتھے کملی والا خطاب کرے، ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ وداعیا الی اللہ دیا عظمتاں والا میرا نبی۔ یاد رکھو ہر نبی خطیب سی۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام ایک دن تقریر کر رہے تھے، پردے چ کدھر عورتاں دا انتظام سی۔ ہورے کیویں دی عیسیٰ نے تقریر کیتی تے کمائی بول کے کہنے لگی مریم تیرے تو صدقے جاواں جنہیں ایڈا سونا پتر جنم دیتا جڑا ایڈی سونی تقریر کر دے۔ عیسیٰ علیہ السلام فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں تو باری پہ جانے ہیں تو کدے کملی والے دی تقریر سن لویں تے محمد دی ماں تو دو جہاں ہی وار کے سٹ دیں۔ خطاب ہی کملی والا کرے۔ ایک دن نبی کریم نے عورتوں نے خطاب کیتا فرما سنو مدینے دی عورتوں، جس عورت سے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال قیامت نو ماں پہ جنت وچ جاون گے۔ ایک عورت اٹھ کے کھلو گئی تے عرض کر دی یا رسول اللہ جی 2 چلے جان۔ حضور نے فرمایا چلو او بھی جنتی۔ ایک عورت اٹھ کے کھلو گئی تے کہنے لگی یا رسول اللہ جی 1 جاوے۔ رحمت عالم نے فرمایا او بھی جنتی۔ بلکہ نبی کریم دی حدیث پاک دا مفہوم فرمایا جڑا کچا بچہ ماں دے شکم چ فوت ہو جائے
فرمایا او بچہ اپنے ماں باپ نو قیامت نو اپنے ناڑو نال بن کے کھچ کے جنت لے کے جاوے گا کوٹی لوہاراں والے سچی دسیو دنیا دار دا پتر شفاعت کر سکدا ہے تے آمینہ دا پتر نہیں کر سکدا ہن عورتاں تے بڑیاں خوش خوش چلیاں گئیاں کون ہے باری تھوڑی دیر دے بعد حجرے دی اندر آئے امایا شاہ نکرے بے کے پیاں روندیاں نے ادھر امایا شاہ دی اولاد کوئی نہیں میرے آقا قریب آگے فرمایا شرونی کیوں ہے عرض کر دیا نے کملی والی جیتے 3 ٹر جن جنتی ہے جیتے 2 ٹر جن جنتی ہے جیتا 1 ٹر جنتی ہے کملی والی جیتا ہوئی کوئی نہ میرے آقا دیا کجیاں تھرو آگئی رو کے فرمایا شرونا جیتا کوئی نہ ہوئے ہوتا میں جو بن کے آگیا میں بن کے آ گیا میرے نبی جدو سجدے چرونا تے زلفاں کھلنی ہے نا اتے حضرت علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ بڑی محبت شاہ جی ایک بات لکھی آپ فرماتے ہیں کہ دن جبریل میرے نبی کو بیٹھے تے میرے آقا علیہ السلام نے جبریل نے فرمایا جبریل اپنی کوئی شان ہی سنا جبریل نے عرض کی تھی کملی والے اللہ نے میرے جسم میں 70 پر بنائے دے جڑا میرا سب تو چھوٹا پر ہے نا چھوٹا پر میں او کھول دے وہاں تے پوری کائنات میرے پردے سائے تھلے آ جاندی ہے علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرما دینے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے اللہ نے جبریل نو محمد عربی دی خدمت لی پیدا کیتا ہویا ہے اور رب جن زمین تے آسمان دے سارے جنات تے انساناں نو اپنی عبادت لی پیدا کیتا ہے نا اس رب نے جبریل نو محمد دی خدمت لی پیدا کیتا ہے جبریل عرض کی پر کھول دے وہاں تے ساری کائنات میرے پردے سائے تھلے آؤں دیئے جبریل تے ٹر گئے پر کملی والے اداس بیٹھے اللہ فرمایا کملی والے کیوں اداس ہو فرمایا اے میرے قدم چوم دے تے او پر کھولے تے پوری کائنات پردے سائے تھلے آؤں دیئے تے ایدے مقابلے چ منوں کی دیتا جے اللہ فرمایا سونے ہوتے تیرا خادم ہے او پر کھولے تے کائنات پر سالے تھائے تھلے آؤں دیئے نا فرمایا جدو قیامت نو کوئی سایہ نہیں نہ ہونا تو ظلف دے کا وال کھول دے میں تیرے وال دے سائے تھلے گناہگار کھڑے کر کے معاف کر دے مولا میں سارے گناہگار تیری ظلف دے سائے تھلے کھڑے کر کے معاف کرانگا میری ملت دے نوجوانوں حضور دیاں ظلفاں کھل جانی ہیں سر سجدے میں ہوگا اور کھل جانی کی ظلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمانا تو رونا تے محبوبہ انج کر لینے جیڑے تیرے نے نا جیڑے تیرے نے انہوں نے دوزخ چکڑ کے دے جنت چلے جاؤ ہن ایتھے میں تانوں اعلیٰ حضرت دا رنگ پیش کرن لگا اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں میرے کملی والے جدو دوزخ دے کنارے ہونا ہے میں نے سچی دسے ہو او دوزخ جو دوزخ ہی رہ جانی ہے جتھے کملی والے آ جانا ہے میرے نبی دوزخ دے کنارے کھلو کے نا تے اے اس طرح کر کے اشارہ کر کے کہنا تو کوٹلی لوانا دی جامع مسجد الموزن چ آیا سا انہیں کہنا جی فرمانا چل جنت تو درود و سلام پڑھ دا سائیں جی یا رسول اللہ چل جنت بلال غنی تو میرے ملاد مناؤں دا سائیں جی یا رسول اللہ ساری زندگی فرمایا چل جنت فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو دن کو کہہ دیا شب جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا تو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی نہ تیرے اشارے تو صدقے جاواں فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی میرے نبی یہ اینج اشارہ ہی کرنا ہے اشارہ ہی کرنا ہے کہ او جڑا دوزخی سی نا انہیں جنتی ہو جانا اور اعلیٰ حضرت تھے بڑی مٹھی جی گل لکھی آپ فرماتے ہیں چونکہ شفاعت گناہگاراں واسطے جدو کمری والے اشارہ کر کے تے گناہگاراں نو دوزخ چوں کڈ کے جنت والے بھیجنا ہے نا تے راہ وچ نیک کھلوتے ہون گے جنہاں گناہ کدے کیتا ہی نہیں انہاں نیکاں نے ویکھنا ہے اج کملی والا گناہگاراں نال بڑا پیار کری جاندا ہے تے ہووے نا تے اسی بھی پیار نہ لئیے تے انہاں کول تے گناہ ہی کوئی نہیں
وہ نیکاں نے گناہگاراں نو پھڑ پھڑ کے کہنا یار ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینے دو چار گناہ ادھارے دے ماں بھی محمد دی شفاعت لینی ہے. آلہ حضرت فرماتے ہیں اوتھے نیکاں نے گناہگاراں کولوں ادھار گناہ منگنے نے کو گناہ دے دیو میں بھی محمد دی شفاعت لینی ہے. کیوں شفاعت ہے ہی گناہگاراں واسطے تے شفاعت تے مزہ ہی ایسا ہوے گا. میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے دن صحابی آئے گل سناواں فرید دی تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. چلو میں انجے کر لینا. میرے بابا جی تاجدار چورہ شریف حضور یوسف المشاہد فرماتے ہیں اسی حج کرنا گئے تھے پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی سادہ جی مائی ساڑھے نہ حج کرن چلی گئی. آپ فرماتے ہیں جدو اسی طواف کعبہ کر رہے نا تے مائی ساڑھے نہ طواف کرے تے کعبے دا چکر لگا کے جدو حجر اسود سامنے آوے نا تے مائی اس طرح استعلام کرے تے نالے استعلام کرے تے نالے کعبے وال ویکھ کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے حجر اسود سامنے انج کر کے چم کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا ہو گئے نا تے اسا مائی نو کھلار کے پوچھیا اماں ایڈی دورو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے کھلو کے انہوں دھمکیاں لائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی. تے مائی رون لگ پئی تے رو کے کعبے ولوے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی نہیں تے میں مدینے ٹر جانا ہی. اتھے تے وعدہ کیتا ہی نا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ جڑے تیرے بوے آگے کملی والے اساں کوئی انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنے اساں تے مائیا پھر تیرے چہرے والی ویکھنا ہے. تو میری ملت دے نوجوانوں اے او دارے جتھے سارے گناہگاراں دی بخشش ہو جاندی اے او دارے جتھے کون ہے تے والی صلی اللہ علیہ وسلم دے غلاماں دیاں موجاں ہی لگ جاندیاں. میں تے نہ جے پڑھیا کرنا کہ رب دا گناہگار جے کر لے آئے نبی نو یاد رب دا گناہگار جے کر لے آئے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے آئے حضور دی آمین چھڑا دواں رحمت کوے آئے حضور دی آمین چھڑا دواں بھائی رحمت کوے آئے حضور دی آمین چھڑا جڑا سوال تو آڑے تے میرے ذہن چاہت میں لے آ رہا ہے وہ صحابہ دے ذہن چ بھی آیا سی. ایک دن حضرت انس بن مالک نے عرض کی تھی یا رسول اللہ ایڈا وڈا معاشر دا میدان ہونا ہے تے اتنی خلقت ہونی ہے تے یا رسول اللہ میں تانوں کیویں ڈھونڈاں گا کتھے ملو گے. ہن میرے نبی نے حضرت انس نو پتہ کی فرما حضور نے فرمایا انج کری جے مینوں ڈھونڈنا ہوے نا او جتھے پل صراط ہوئے گا نا اوتھے آ جائے. یا رسول اللہ کی کر دے وگے فرمایا جیڑا کوئی غلام ڈول جائے گا نا انہوں پکڑ کے نا تے پار لگاندہ ہوگا. انہوں عرض کی تھی یا رسول اللہ جی اتھے بھی نہ ملے. حضور نے فرمایا پھر انج کریں او جتھے میزان تے عمل تولے جاندے ہونگے نا اتھے آ جائے. اتھے جڑے میرے غلام دے ذرا نیکیاں گھٹ تے گناہ زیادہ ہوگے نا تے میں انہوں دا نیکیاں والا پلڑا ذرا بھاری کراندہ ہوگا. عرض کی تھی جی اتھے بھی نہ ملے. فرمایا پھر حوض کوثر آ جائیں اتھے میں پیالے بار بار کے غلامانو حوض کوثر دا جام پلاندہ ہوں گا. یہ دا مطلب ہے کہ کملی والے قیامت نو ایک جگہ نہیں ہونے. میں انج کہنا کہ ادھر آواز آن دی ہوئے گی یا رسول اللہ میں ڈیگے چلے آجے میرے نبی دوڑ کے ادھر جانا ہے. ادھر آواز آنی یا رسول اللہ میرا گناہوں دا پلڑا پاری ہو گیا میرے نبی دوڑ کے ادھر جانا ہے. ادھر آواز آنی ہے یا رسول اللہ میں پیاسا ہی مر چلے آجے میرے نبی دوڑ کے ادھر جانا ہے. اور نبی دی میلادیاں محفل کران والے ہو بد میں حفیظ صاحب والے ہو پتہ چلیا اتھے ہی محمد نہیں پئی ہوندی
اوتھے بھی ہر پاسے محمد محمد ہی پہ اوتھے بھی ہر پاسے محمد محمد ہوندی ہونی ہے اوتھے کملی والے آقا علیہ السلام دے غلامہ دی ایسیاں موجاں لگنیاں آسان کراں یار تسی نہیں بول دے سبحان اللہ یا تے مست ہو گئے ہو تے شیخ سادی فرماندے نے کہ اونٹ مستے آوے تے ایک من دی بجائے 2 من پار چک دے مستی چی بولی جو سبحان اللہ نبی کریم علیہ السلام نے فرمایا میں اس آخری گناہگار نو جاننا جنہیں دوزخ چوں نکل کے جنت چ جانے ایتھے سبحان اللہ کہنی سی حضور نے فرمایا میں اس آخری گناہگار نو بھی جاننا جنہیں دوزخ چوں نکل کے جنت وال جانا حضور نے فرمایا وہ اپنے لتاں گھسیٹ دا دوزخ چوں نکلے گا تے جنت وال جائے گا انہیں جنت دے دروازے چ جا کے انج کر کے اندر ویکھنا تے اندر جنتی موجاں کر دے ہون گے تے انہیں اللہ وال ویکھنا انج عرشاں وال تے انہیں کہنا جی ایتھے تے جگہ کوئی نہیں ایتھے تے جگہ کوئی نہیں اللہ فرمائے گا تینوں کنی کو چاہیے وہ کہے گا تھوڑی جی کدھرے دے دیو جگہ میں بھی جنت چ چلا جا اللہ فرمائے گا سن جتنی زمین تے آسمان سی نا جنت اتنی جگہ تیری یہ آخری دا حال ہے جڑا آخری ہے اللہ فرمائے گا جتنی زمین تے آسمان ہے نا اتنی جگہ جنت تیری حضور نے فرمایا وہ آکھے گا یا اللہ ایڈا وڈا رب ہو کے مذاق کرنا اتھے تے جگہ کوئی مذاق کرنا علماء تشریف فرمانے اے راوی نے جدو حدیث بیان کی تھی اتھے آکے او بھی مسکرا پہ تے بیلیاں پوچھا حضور مسکرائے کیوں فرمایا جدو حضور نے دسیا سی تے اتھے حضور بھی مسکرائے سن تے اساں پوچھا یا رسول اللہ مسکرائے کیوں تے حضور نے فرمایا جدو انہیں رب نو کہنا نا مذاق کرنا ہے تو ادو رب دی قدرت بھی مسکرا پہنی ادو رب دی قدرت مسکرا پہنی اندہ مطلب ہے حضرت میں نے تے سمجھ آئی کہ کملی والے نو پتہ جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے اور اگلی گل کریے حضرت زید صبح صبح نبی پاک دے صحابی آئے تھے نبی پاک نے فرمایا کیف اصبحتا حضور نے فرمایا جو سویر کیویں کی تھی یعنی تیرا کی حال ہے مرشد جڑے ہوندے نا وہ حال ظاہری نہیں پوچھ دے باطن دا پوچھ دے نے کہ دس اندر دا کی حال ہے میرے نبی نے فرمایا کیف اصبحتا فرمایا صبح کیویں کی تھی تیرا حال کیے ان حضرت زید پتہ کی کہنے لگے وہ جڑے ہر ویلے نبوت دی بارگاہ چ بیٹھن والے جنہاں دا تزکیہ نفس میرے نبی نے کیتا سی جنہاں نو ویزکی حمدیاں شاناں والے پاک کیتا سی اس نبی دے صحابی نے پاکیزگی دا ذکر کیتا انہیں عرض کیتی یا رسول اللہ اس ویلے جنت بھی میرے سامنے تے دوزخ بھی میرے سامنے اے مدینے دے تاجدارا او ویکھو جنتی جنت چ جا رہے تے دوزخی دوزخ چ جا رہے تے جے اجازت دیو تے میں دس دے میں جنتی کیڑا ہے تے دوزخی کیڑا ہے اے انج کر کے نا میرے نبی نے انج کر کے حضور نے اس ویلے اپنے ہونٹاں نو اس طرح دبا کے تے حضور نے فرمایا کیوں جڑے محرم راز حقیقت آندے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے کون ہے دیوالی نے اپنے ہونٹا نو اپنے لبا نو اس طرح کر کے دندہ دے نیچے کر کے صحابی نو فرمایا نا دسی دوزخی کڑا تے جنتی کڑا نا دسی حضور نے فرمایا نا صحابی چپ کر گئے اے دا مطلب ہے نبی نو بھی پتا جنتی کڑا دوزخی کڑا ہے صحابی نو بھی پتا جنتی کڑا دوزخی کڑا ہے تے رب نو تے اگے ہی پتا جنتی کڑا دوزخی کڑا ہے تے جے رب نو اگے ہی پتا نبی نو پتا صحابی نو پتا جنتی تے دوزخی کڑا ہے تے رب نے قیامت دا دن کیوں رکھے ہے پتہ تے ہے آ جنتی یا دوزخی آ جنتی یا دوزخی تے ادھر بندہ مرے ادھر رب فرمائے چلو انہوں جنت چلا جو جنتی ہے ادھر مرے رب فرمائے انہوں دوزخ چلا جو دوزخی ہے جب پتہ جو ہے پھر رب نے قیامت دن کیوں رکھیا اصلِ اللہ نے قیامت دن سباؤں سے رکھیا اللہ نے تے پتہ جنتی کیڑا دوزخی کیڑا ہے اللہ